سونے دی لکھ نبیاں چوں تک سونے دی تے کِنّی سونی کِنّی سونی کِنّی سونی اک سونے دی لکھ نبیاں چوں تک سونے دی اڑ چڑے آتا موٹی روٹی اڑ چڑے آتا موٹی روٹی کدے خوراک تے چک سونے دی تے دل دی کالک لے جاوے جی دل دی کالک لے جاوے جی دل وچ چانن ہو جاوے گا دل دی کالک لے جاوے جی دل وچ چانن ہو جاوے گا صورت سامنے رکھ سونے دی کہ نازش حق ادا نہیں ہوندا قاری صاحب کہ نازش حق ادا نہیں ہوندا نعت پڑھے کوئی لاکھ سونے دی کہ نازش حق ادا نہیں ہوندا نعت پڑھے کوئی لاکھ سونے دی کیونکہ ہر دم ہر دم ہر دم امت ول رہندی اے رحمتاں والی اکھ سونے دی کہ کِنّی سونی کِنّی سونی کِنّی سونی اکھ سونے دی جک نبیاں چوں وقت سونے دی بارگاہ سرورے کو نین میں نوکری پیش کریں گے بہت ہی پیاری آواز بہت ہی پیارا انداز جناب سرمد قادری صاحب محبت کے ساتھ استقبال کیجئے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر ذرا بول میرا بھی نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری کہ تیرے پنجن دے مگ دے درویش دے ولی نے تیرے پنجن دے مگ دے درویش دے ولی نے جنہ کھاتے تیرے ٹکڑے کر دے علی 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 کے نعرہ حیدری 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 جناب سرور